الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون ما بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. نون قلم دی قسم ہے اور اس چیز دی قسم ہے جنوں فرشتے لکھ دے نے. ما انت بنعمت ربک بمجنون. اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اللہ دا بڑا ہی فضل ہے، تسی مجنون نہیں ہو، تسی دیوانے نہیں ہو. تواڈے واسطے تے ایسا اجر ہے اللہ دے نزدیک کہ جڑا ختم ہی نہیں ہو سکدا. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اور یقیناً تسی بہت عمدہ اخلاق دے ہو، بڑے اعلیٰ اخلاق والے ہو. برادران اسلام،
محترم سامعین، بزرگوں، دوستوں، معززات، مکرمات، ماں اور بہنوں، اخلاق خلق دی جمع ہے۔ اخلاق دا معنی ہے عادتاں۔ تے رسول کریم علیہ السلام دے اخلاق دے بارے اس ہستی نے گواہی دے دیتی ہے کہ جن دی گل کدی غلط ہو ہی نہیں سکتی۔ رب دے قرآن نے گواہی دیتی ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بڑے اعلیٰ اخلاق والے ہیں۔ کتنا اعلیٰ؟ مسند احمد اندر موجود ہے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تو سوال کیتا گیا، اما جی تسی تے رسول اللہ علیہ السلام دے نال کئی دن گزارے، راتاں گزاریاں، سال گزارے، تانوں تے سارے نالوں بہتر پتہ ہوئے گا پیغمبر دے اخلاق دا۔ سانوں پیغمبر دے اخلاق دے بارے ساڈی رہنمائی فرماؤ۔ تے اماں جی عائشہ نے کی فرمایا؟ فرمایا اما تقرأ القرآن؟ اور پوچھنے والے تو قرآن نہیں پڑھیا؟ کان خلقہ القرآن، سارے دا سارا قرآن ہی آمینہ دے لال دا اخلاق ہے۔ پتہ چلیا، ثابت ہویا کہ رسول اللہ علیہ السلام دا اخلاق یعنی پیغمبر دیاں ساریاں عادتاں اللہ دے قرآن دے مطابق سن، قرآن دے تابع سن۔ نبی علیہ السلام دی جو بھی عادت دیکھو گے انوکھی اور نرالی نظر آئے گی۔ آج دے خطبہ جمعہ المبارکہ اندر میں جو عرض کراں گا رسول اللہ علیہ السلام دے اخلاق کریمہ حضرت دی عادات نائمہ چوں ایک عظیم عادت تحمل مزاجی، بردباری اور برداشت دے متعلق چند گزارشات کراں گا تاکہ انہوں پڑھ سن کے ساڑھے معاشرے اندر بھی تحمل مزاجی پیدا ہوئے، برداشت پیدا ہوئے۔ نبی علیہ السلام دے اندر حلم، تحمل مزاجی، بردباری بہت زیادہ پائی جاندی سی۔ اذا مشاہدہ کرنا ہوئے تے کئی واقعات موجود نے، جنہ چوں چند ایک واقعات بطور مثال تساں احباب دی خدمت چ پیش کراں گا۔ نبی علیہ السلام نے جدوں مکہ مکرمہ نبوت دا اعلان فرمایا تے پہاڑی تے چڑھ کے کی فرمایا؟ فرمایا قولوا لا الہ الا اللہ، اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا مکے دے لوگو لا الہ الا اللہ کہہ لو، لا الہ الا اللہ من لو، لا الہ الا اللہ تے عمل کر لو، تسی کامیاب ہو جاؤ گے، عرب و عجم دے مالک بن جاؤ گے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا لا الہ الا اللہ من لو، لا الہ الا اللہ دا مطلب کی ہے اللہ تو علاوہ کوئی الہ نہیں، نہ تے عزا الہ ہو سکتا ہے، نہ تے لات منات اختیارات رکھن والے ہو سکتے نے،
लाहुबल इख्तियारात रखण वाला हो सकता है। अगर कोई इला है, अगर कोई इख्तियार रखण वाला है तो सिर्फ और सिर्फ रब दी जात है। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह तो इलावा किसे नू इला ना मनो, इला है ते सिर्फ आसमान वाले रब दी जात है। जिदों सोने पैगंबर ने ऐलान फरमाया ते जेड़े सारे नबी पाक दे किरदार सोने पैगंबर दे अखलाक दियां गवाहियां देण वाले ये सारे दे सारे खिलाफ हो जाते ने, मुखालफत अंदर उतर आते ने। कहन लगे लो आके दर्दी गल व यकूलूना इन्ना लतारिकू आलिहतिना लिशाइरिन मजनून। कहन लगे लो आके दर्दी गल ने असी इहो जे शायर ओ पागल दे पीछे लग के अपने 360 नू छड्ड दईए ते इहदे एक नू मान लईए। लो आ किधर दी अकलमंदी है भाई, इहदे कहन यही अपने सारे 360 बुत छड्ड दईए, इहदे एक नू मान लईए। ते जदों बंदा मुखालफत उतरिया होवे ना, बिलखुसूस जिहड़ा घटिया बंदा हुंदा है, मुखालफत दे विच तरह तरह दे तरीके इस्तेमाल करदा है अपने मुखालिफ नू जलील करन दे, रुसवा करन दे। फिर उन्हां तरीकिਆਂ च किहड़ा तरीका हुंदा है, यह भी एक हरबा हुंदा है कि जिहदे नाल मुखालफत होवे ना, लोग उनके बारे प्रोपेगंडा बड़ा करते हैं, तरह तरह दीयां गल्लां। जिहड़ा भी आया उहदे कन भरते, उहदे कोल गया उहदे कन भरे, उहदे कोल गया उहदे कन भरे, प्रोपेगंडा कीता, उहदे ऐबां तो पर्दा उठाया, कुछ कोलों गल्लां ला के उहदे बोतां लातियां। इसे तरह मक्के वालियां कीता। इन्हां ने कह दिता ले शाइरिन मजनून, ये मुंडा पागल हो गया है, ये जनाब ए अब्दुल मुत्तलिब दा पोतरा नाउजुबिल्ला ये दीवाना हो गया, मजनू हो गया है, उल्टियां सीधियां गल्लां करन लग पिया है। कई कहन लगे नहीं नहीं ये ते शायर है, कई कहन लगे नहीं नहीं ये ते जादूगर है। जेड़ा भी बाहरों आंदा उहदे कन भर दिंदे, इहदे कोलों बच के रही। फलाना बंदा ही मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मुहम्मद नामी बंदा ही, इहदे कोलों बच के रही। जेड़ा भी इहदे कोल जांदा ही ओंदा ही हो के रह जांदा है, इहदे कोलों बच के रही। जेड़ा भी जांदा है अरे की पढ़दा, की जादू करदा, की करदा, जेड़ा भी जांदा है उहदा मुरीद बन जांदा है, उहदा ही हो के रह जांदा है। इस तरह इन्हां ने प्रोपेगंडा शुरू कर दिता है। ते अज़दे शनुआ कबीले दे विचों एक बंदा आया है, जिमाद नामी बंदा। ये जिमाद नामी बंदा आया है, हकीम इलाज मुआलजा करदा है, दम दरूद करदा है, ए आसेब वगैरह दा इलाज करदा है, बुता आसेब वगैरह दा इलाज करदा है, जादू जिन्नात वगैरह दा इलाज करदा है। इस तो इलावा पागलपन वगैरह दा इलाज भी करदा है। इनू इन्हां ने दसिया मक्का मुकरमा दे अंदर आया है। लोकां ने जेड़े प्रोपेगंडा करन वाले कुफारे मक्का ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मुखालिफीन ने इहदे कान भर दिते ने। ओए हकीम साहब गल सुन ले जरा ध्यान दे नाल, साडे इलाके दे अंदर एक बंदा ही नाउजुबिल्ला ओ दीवाना हो गया, मजनू हो गया, पागल हो गया है, उहदे तो जरा बच के रही। ओ जेहो जी भी गल करे उहदी गल ते यकीन ना करी, उल्टियां सीधियां गल्लां करदा है। ते ए हकीम सी, इहदा काम ही ये सी कि पागलां दा इलाज करना, जादू जिन्नात वगैरह दा इलाज करदा सी और दिमागी जिन्ना तवाजुन खराब हुंदा उहदा इलाज करदा सी। ते इहने कहा किधर दी गल होई, उन्हां दे सामने ते चुप कर गया, काफिरां दे सामने। दिल विच सोचिया जे मैं ही उहदा इलाज नहीं करना, मैं ही उहदे तो दूर दूर भजना तो इलाज उहदा किने करना है? फिर पता करना वा की बीमारी है, इलाज करना हो सकता है मेरे हथों अल्लाह उहनूं शिफा दे देवे। पता करने वास्ते आखिरकार छुपदा छुपांदा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आ जांदा है। आखिरकार मौका तलाश करके सोने पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत च हाजिर होया ते आके अर्ज की करदा है, प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम कोल आया ते की कहन लगा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम पता लग गया तू दीवाना हो गया, मजनू हो गया, नाउज़ुबिल्लाहि मिन ज़ालिक। पता लग गया तेरा ज़हनी तवाज़ुन नहीं ठीक, पता लग गया तू ज़हनी बीमार हो गया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया बैठ जा, तेरे अपनी बीमारी सुना देना, बैठ जा इत्थे।
سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کول بٹھا لیا، فرمایا ذرا میرے دھیان میرے ول کر دے، میری بیماری سن لے۔ سونے پیغمبر نے بیماری سنانی شروع کی تھی، فرمایا ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له نشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله صلی اللہ علیہ وسلم۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خطبہ پڑھ کے سنایا تے حکیم زواد نے بڑی توجہ نال سنیا۔ جدوں سونے پیغمبر خاموش ہو گئے تے کہن لگیا ایک باری پھر سنا دو، بیماری مزہ بڑا آیا ہے، بڑا مزہ آیا، اپنی بیماری ایک باری پھر سنا دیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر اسی طرح خطبہ پڑھے آئے، سونے پیغمبر نے دوسری مرتبہ پڑھیا تے کہنے لگا مزہ بڑا آیا، اپنی بیماری ایک باری پھر سنا دیو۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تیسری مرتبہ پھر سنا دیتا ہے۔ جدو تیسری مرتبہ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم سنا کے خاموش ہوئے نے تے کی کہن لگائے، سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مخاطب کر کے کہن لگا، نبی پاک علیہ السلام دی خدمت سے عرض کرن لگا، سمعت قول الکہانۃ وقول السحرۃ وقول الشعراء فما سمعت مثل کلماتک ہؤلاء۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت عرض کرن لگا، اے محمد صلی اللہ علیہ وسلم میں تواڈے کولوں جڑے کلمات سنے نے، میں اس تو پہلے بڑے بڑے کاہناں کول بھی گیا وا، بڑے بڑے نجومیاں کول گیا وا، بڑے بڑے جادوگراں کول گیا وا، بڑے بڑے شاعراں نال میرا واسطہ پیا ہے، لیکن اللہ دی قسم ہے جڑے کلمات میں تواڈی زبانوں سنے نے، کسے کاہن دا کوئی جملہ، کسے جادوگر دی کوئی بات، کسے شاعر دا کوئی شعر تواڈے انہاں جملیاں دا مقابلہ کر سکدا؟ کیوں؟ سنا جس کسی نے کلام محمد صلی اللہ علیہ وسلم، سنا جس کسی نے کلام محمد، ہوا دل و جاں سے غلام محمد، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر ہے مقام محمد، سر اور دل جھومتے ہیں خوشی سے، سر اور دل جھومتے ہیں خوشی سے، لبوں پہ جب آتا ہے نام محمد، ہے قرآن میں موجود فرما خدا کا، کلام خدا ہے کلام محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک کیویں مقابلہ کر سکتے ہیں سونے پیغمبر دے کلمات دا؟ ایک کوئی مقابلہ نہیں کر سکتے۔ حضرت حکیم زماد ازدی نے جدو 3 مرتبہ پیغمبر دے کلمات سنے نے تے میں جویں شعر وچ پڑھیا ہے، ہوا دل و جاں سے غلام محمد، اسی طرح ہی ہویا ہے۔ حضرت زماد ازدی نے جدو 3 مرتبہ کلمات سنے نے تے نبی پاک دے کلمات نو سراندیاں ہویا کہن لگا، سونے پیغمبر جی اپنا ہاتھ اگے کرو، بیعت کر لو، مینوں اپنا مرید بنا لو۔ اے کون ہے؟ ازد قبیلے دا حکیم ہے۔ حکیم کی کردے نے؟ علاج۔ اے آیا کی کرن ہے؟ علاج دے جا کے کی لے رہے ہیں؟ علاج کروا کے جا رہے ہیں۔ آیا علاج کرانے، علاج کروا کے جا رہے ہیں۔ کیوں؟ فرمایا نون والقلم وما یسطرون،
ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ آیا علاج کرانے لیکن گیا علاج کروا کے کیوں؟ کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اندر تحمل مزاجی بردباری برداشت دا مادہ سی، لیکن جے نبی پاک دے اندر تحمل مزاجی نہ ہوندی، جی میں انہیں آ کے کیا سی پتہ لگ گیا تو دیوانہ ہو گیا مجنون ہو گیا۔ آج کسی بندے نے کہو ہوئے پاگلا ویکھے تو تھوڑا سر پاڑتا کہ نہیں پاڑتا، پھر کوئی چھوٹا ہوئے بڑا ہوئے نہیں برداشت کرتا اپنے بارے ہو جے جملے، لیکن وہ آ کے کہہ رہے اگرچہ انہیں لوگاں دے کہن تے کیا سی تے جے ہندے کہ نبی پاک تحمل مزاجی نہ ہوندے پھڑ کے اٹ مار دے سر دے وچ تے کی خیال نے مسلمان ہونا سی، انہیں مرید بننا سی؟ نہیں، انہیں جا کے کہنا سی لوگ تو ہی سچے کہندے ہو پاگل ہے، میں بھی جا کے غلطی کیتی ہے، لیکن نہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام جلد باز نہیں سن، پیغمبر دے سامنے پیغمبر نو کہہ رہا دیوانہ مجنون وغیرہ وغیرہ کہہ رہے ہیں، لیکن میرے پیغمبر نے ماریا نہیں، چڑکیا نہیں، گال نہیں کڈی، برا بھلا نہیں کیا، بلکہ کول بٹھا کے پیار نال اپنی گل سنائی ہے تے اللہ پاک نے رنگ لا دیتے نے۔ پتا کی چلے تحمل مزاجی میرے پیغمبر اندر بہت زیادہ پائی جاندی سی۔ اسی طرح پھر دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اور بھی واقعات بڑے نے، مکے دے واقعات بھی بڑے نے، لیکن چلو میں ایک واقعہ عرض کر دینا۔ نبی پاک علیہ السلام جدو کچھ عرصے تو بعد اعلان نبوت تو کچھ عرصے تو بعد پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو مکہ مکرمہ گئے نے، میرے پیغمبر نا جدو نبی پاک علیہ السلام مکہ مکرمہ تو طائف تشریف لے جاندے نے، مقصد کی ہے لوگانو دین دی دعوت دینا، لوگانو توحید دی دعوت دینا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم طائف جاندے نے توحید دی دعوت دین، ایتھوں دے قبیلے دے سردار عبد یالیل اور دیگر سرداراں نال ملاقاتاں کیتیاں نے۔ نبی پاک علیہ السلام نے ملاقات کر کے انہاں نو دین دی دعوت دتی ہے، انہاں نو اپنا واز سنایا ہے، انہاں نو توحید دی دعوت دیتی ہے، لیکن انہاں ظالماں نے انکار کر دیتا، نہیں مندے جا نکل جائے تھوں۔ نبی پاک علیہ السلام نو بڑے برے طریقے نال انہاں نے واپس بھیج دیتا ہے، اور مکہ مکرمہ تو طائف دا پھر سفر بھی بہت زیادہ ہے، بڑا لمبا سفر کر کے میرے پیغمبر گئے نے، لیکن انہاں ظالماں انکار کر دیتا ہے۔ صرف انکار ہی نہیں بلکہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو تو واپس پلٹے نے، انہاں نے سونے پیغمبر دے جدو نبی پاک نے توحید دی دعوت دیتی ہے، انہاں انکار بھی کیتا ہے اور گنڈے لگا دیتے نے، بدماشاں نو پیچھے لا دیتا نبی پاک دے۔ انہاں ظالماں نے آمینہ دے لال علیہ السلام دے آمینہ تے در یتیم تے پتھراؤ کیتا ہے، وٹے مارے نے، پتھر مارے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم لہو لوہان ہو جاندے نے، پیغمبر دے چہرے تو لہو جاری ہے، دیگر جسم دے حصیاں تو لہو جاری ہے، حتیٰ کہ نبی پاک اتنے زخمی ہو گئے، اتنا لہو نکلے ہے کہ میرے پیغمبر دیا جتریاں خون دے نال پر جاندیاں نے۔ اتنا انہاں ظلم کیتا ہے نبی پاک تے، میرے پیغمبر بڑی مایوسی دے عالم دے اندر واپس تشریف لے آندے نے۔ نبی پاک علیہ السلام بات چو فرمایا کر دے سن، لوگو میری زندگی دا سب تو مشکل ترین اگر کوئی دن سی تے طائف والا دن سی، سب تو مشکل ترین دن آمینہ دے لال تے، ایک تے مایوسیاں نے اتونا ظالمہ پتھراؤ کیتا ہے، میرے پیغمبر بڑے زخمی حالت دے اندر نے، نبی پاک علیہ السلام ڈگ دے ٹھیں دے بڑے پریشانی دے عالم دے اندر، پریشانی جدو بندے نو ہووے تے بعض مرتبہ بندے دا دماغ کام کرنا چھڑ جاندہ ہے، اسی طرح ہویا ہے نبی پاک نو پریشانی بڑی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم پریشانی دی وجہ تو سوڑے پیغمبر مدہوشی دے عالم دے اندر چل دے پہنے، تقریباً
ایک دن اور ایک رات دے فاصلے تے ایک مقام ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام اس مقام تک چل دے گئے. تقریباً 24 گھنٹیاں دا سفر, تقریباً اندازے نال دس رہے ہیں, تقریباً 24 گھنٹیاں دا سفر. میرے پیغمبر نے اتنا لمبا 24 گھنٹیاں دا سفر کیتا ہے. سونے پیغمبر فرماندے نے مینوں پتہ ہی نہیں چلیا کدوں سفر کیتا ہے. اتنا مدہوشی دا عالم ہے, اتنی پریشانی ہے, ذہن کم نہیں کر رہا. آخر کر نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک مقام تے پہنچے نے, بڑی دور ایک مقام تے پہنچے نے. تقریباً ایک دن ایک رات دے فاصلے, ایک دن ایک رات دے سفر دا فاصلے تے مقام تے پہنچے نے. جبریل آ گئے سونے پیغمبر دے کول. حضور انہاں ظالماں تواڈے تے بڑا ظلم کیتا ہے, بہت انہاں تانوں پریشان کیتا ہے, یہ مکے والے تو بھی حداں کراس کر گئے نے. حضور جے آرڈر لاؤ تے یہ دو پہاڑاں دے درمیان رہ رہے نے, دو پہاڑاں نو ملا کے انہاں نو پیستے نے, کچومڑ کر دینے انہاں دا. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام ساڈے اندر تے ہوندا ہے نا, ذرا جا وعدہ کھٹا ہو جائے, سانوں موقع مل جائے تے اسی اگلے نو کڈ فیر مارنے آ. انتقام دی اگ بھڑکدی ساڈے اندر, بدلا لینا ہے, انتقام ہے. انہاں مینوں فلانی جگہ انہاں بست کیتا سی, فلانی جگہ انہاں میرے نال ظلم کیتا سی, جھٹ پٹ انتقام دی اگ کڈن لگ پینے آ. تے بالخصوص جدوں معاملہ تازہ ہوئے. لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تحمل مزاجی تو قربان جاواں, سونے پیغمبر دے حوصلے تو قربان جاواں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول فرشتے آ گئے نے پہاڑاں والے, جبریل آ گئے نے. سونے پیغمبر تہاڈا ایک اشارہ کافی ہے, ایک اشارہ ہوئے تے انہاں نوں تیس نیس کر دینے آ, عبرت دا نشان بنا دینے آ. لیکن نبی پاک نے فرمایا نہیں, اللہم اغفر لقومی فإنہم لا یعلمون. اتنا حوصلہ اللہ اللہ, نبی میرے دا حوصلہ, گالیاں سن کے بھی مسکراندا رہا. اللہ اللہ, نبی میرے دا حوصلہ, گالیاں سن کے بھی مسکراندا رہا. کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ, کدی روندا کلا جا کے غاراں دے وچ. کتنا احساس امت دسی پیر نو, کتنا احساس امت دسی پیر نو. ساری عمراں اور رب نو مناوندا رہا. اللہ اللہ, نبی میرے دا حوصلہ, گالیاں سن کے بھی مسکراندا رہا. او جڑے کول آ گئے او صحابہ بنے, جڑے کول آ گئے او صحابہ بنے. ٹکٹ جنتاں دے سوہنا عطاوندا گیا. اللہ اللہ, نبی میرے دا حوصلہ, گالیاں سن کے بھی مسکراندا رہا. توحید خاطر جناں کٹائے گلے, توحید خاطر جناں کٹائے گلے. وچ حشر دے سونے آقا دے سنگ رلے. میرا سونا انہاں نو سینے لاندا گیا. گالیاں سن کے بھی مسکراندا گیا. ان
انہاں نبی پاک علیہ السلام تے اتنا ظلم کیتا ہے، لیکن سونے پیغمبر دی تحمل مزاجی، بردباری، برداشت اور حلم تو قربان جاوا۔ نبی پاک علیہ السلام نے پھر بھی فرمایا نہیں نہیں، انہاں نوں پتہ نہیں سی، انہاں نوں پتہ نہیں سی، انہاں نوں کچھ نہیں کہنا، ہو سکتا ہے اللہ پاک انہاں دیاں نسلاں دے وچوں توحید نوں منن والے لوگ پیدا کر دے وے۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اتنی تحمل مزاجی دا مظاہرہ کیتا، پھر نبی پاک مدینہ منورہ تشریف لے آئے نے، مدینے اندر پیغمبر نے مسجد بنائی ہے۔ نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ مسجد نبوی دے اندر تشریف فرمانے، صحیح بخاری، مسلم، سنن نبی داؤد، سنن ابن ماجہ، انہاں 4 کتاباں دی روایت ملا کے پڑھن لگا وا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ سونے پیغمبر مسجد نبوی دے اندر نماز پڑھ کے تشریف فرمانے تے ایک بندہ آیا، آگے انہیں نماز پڑھی تے نماز پڑھ کے نا، چونکہ عرابی سی، دیہاتی سی، اور اسلام دے آن تو پہلا لوگاں نوں اخلاق و آداب دا کوئی پتہ، جتھے مرضی پیشاب آیا تے نال کان دے بہ کے پیشاب کرن لگ پے، جتھے مرضی تھک دیتا، نفاست نہیں، اخلاق دا پتہ نہیں، بولن چالن دا پتہ نہیں، بالخصوص عرابیاں چ، دیہاتیاں چ یہ چیز زیادہ پائی جاندی سی، اخلاق دی بڑی کمی۔ عرابی آیا، چونکہ بیچارے نوں پتہ نہیں سی، آکے انہیں مسجد نبوی دے اندر نماز ادا کیتی ہے تے نماز پڑھن تو بعد اٹھ کے نا مسجد دے کونے چ گیا، چونکہ کچا سین سی، کونے چ گیا تے کونے چ کھڑا ہو کے پیشاب کرنا شروع کرتا۔ ہوں جدوں صحابہ کرام نے ویکھیا، صحابہ نوں بڑا غصہ آیا، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بڑے غصے نال اگے دوڑے نے، صحابہ کرام دی طرف دوڑے نے بڑے غصے دے نال، انہوں منع کرن واسطے، انہوں روکن واسطے، او رک جاؤ کی کرنا پہ رک جا، اس طرح انہوں ڈانٹن واسطے، روکن واسطے اگے ودے نے۔ نبی پاک نے فرمایا پروانے ہو، نہیں نہیں منع نہیں کرنا، چھڑ دوڑ کر رہے ہیں تینوں پیشاب کر لین دیو۔ ایتھے سوال پیدا ہوتا ہے، لو آ کدھر دی گل ہوئی، مسیتے پیشاب کرن دے تے نبی پاک نے فرما کر لین دو، سمجھ نہیں گل آئی۔ شارحین نے دیاں 2 وجوہات بیان کیتیاں نے، حدیث نو سامنے رکھیے، 2 وجوہات سمجھ آندیاں نے کہ نبی پاک نے کیوں منع فرمایا۔ پہلی تے وجہ سمجھ آندی ہے کہ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس واسطے منع فرمایا کہ جیسے صحابہ انہوں منع کر دے، صحابہ انہوں روک دے پیشاب کرن تو، جس طرح صحابہ دے وال دوڑے سن، انہوں ڈر لگدا ہرے مینوں مارن آئے نے، وہ اپنے آپ نوں بچان واسطے دوڑ پیندا تے پہلا تے ایک جگہ تے کھڑا ہو کے پیشاب کر رہا سی، تھوڑی جگہ گندی ہو رہی سی تے جدوں دوڑدا تے زیادہ جگہ گندی ہونی سی، مسجد دی جگہ زیادہ گندی ہونی سی، نقصان زیادہ ہونا سی۔ فرمایا چھڑ دیو۔ نبی پاک دانا بھی تے بڑے سن، معاملہ فہم، جلدی بات نو بھانپ لین والے، بات دی گہرائی اندر جان والے، فرمایا نہیں نہیں چھوڑ دیو، نقصان نہ ہوئے۔ تے دوسری وجہ جو شارحین بیان کر دینے سمجھ آندی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیوں منع فرمایا، اس واسطے منع فرمایا سونے پیغمبر نے ایسا نہ ہوئے کہ صحابہ انہوں منع کرنے واسطے دی طرف دوڑن، صحابہ انہوں منع کر دین، اے پیشاب کر دیا یکدم اپنا پیشاب روک لوے تے یکدم پیشاب روکن دی وجہ تو اے دے اندر کوئی بیماری پیدا ہو جائے، انفیکشن ہو جائے، چونکہ یکدم پیشاب روکنا نقصان دے، ویسے ہی پیشاب روکنا نہیں چاہیے۔ ساڑھے چو بعض میں بڑی عادت ہوندی بالخصوص سردیاں چ، انہاں نوں پیشاب کرن تو بڑی بازاری یار جاواں گا، ٹھنڈا پانی لگے گا، بڑا مسئلہ بنے گا، کئیاں نوں ویسے بڑی عادت، لیکن غلط ہے، یہ اپنی جان نال دشمنی ہے۔ وہ کیمیکل بڑے تیز ہوندے نے، وہ اندر سارا گال کے رکھ چھڑ دے نے، جنی دیر اندر رہے گا نقصان دے گا، اس واسطے پیشاب نہیں روکنا چاہیے۔ اتھوں بھی بات سمجھ آندی ہے۔ تو خیر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سونے پیغمبر نے منع فرمایا ایسا نہ ہوئے اے پیشاب روکے تے انفیکشن ہو جائے، بندہ بیمار ہو جائے۔ سونے پیغمبر نو اوندا پریشان ہونا، اپنے امتی دا تکلیف اندر پہ جانا، اپنے امتی دا بیمار ہو جانا، اپنے امتی دا تکلیف اندر پہ جانا گوارا کیوں؟ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔
اللہ نے مدنی نو رحمت بنایا، سوہنے نے رحمت نو تھا پھیلایا، اللہ نے مدنی نو رحمت بنایا، سوہنے نے رحمت نو تھا پھیلایا، اور جنہ لئی رحمت انسان لئی رحمت، کیڑے مکوڑے حیوانا لئی رحمت، غریبا یتیما غریبا یتیما غلاما لئی رحمت، کرم غیر دا نہیں اے رب نے کمایا، اللہ نے مدنی نو اللہ نے مکی نو رحمت بنایا، سوہنے نے رحمت نو تھا پھیلایا، محتاجہ غریبہ فقیرہ لئی رحمت، شاہاں وزیرہ امیرہ لئی رحمت، خونی پیاسے شریرہ لئی رحمت، خونی پیاسے شریرہ لئی رحمت، رحمت دا لقب سونے نے رب کو پایا، اللہ نے مدنی نو رحمت بنایا، سوہنے نے رحمت نو تھا پھیلا، وما ارسلناک الا رحمتا للعالمین، اللہ پاک نے اعلان فرما دیتا ہے میں اپنے پیارے پیغمبر نو رحمت برا کے مبعوث فرمایا ہے، پیغمبر علیہ السلام پیغمبر نو ہوندہ تکلیف اندر پہ جانا، اعرابی دا پریشان ہو جانا نبی پاک نو گوارا نہیں ہویا، اس واسطے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے نبی پاک علیہ السلام نے اس پہ صحابہ نو منع کر دیتا، صحابہ نو اوندے تو انو پیشاب روکن تو منع کر دیتا ہے، نبی جدوں نے پیشاب کر لیا فارغ ہو گیا تے نبی پاک علیہ السلام نے اپنے کول بلا لیا، صحابہ نو فرمایا جاؤ ڈول پانی دا لے آؤ، ڈول پانی دا لے آؤ، جتھے نے پیشاب کیتا ہے اتھے پانی بہا دے ہو جگہ پاک ہو جائے، صحابہ نو کم دیتا، اینو عربی نو کول بلا لیا، کول بٹھا کے نا بڑے پیار نال نبی پاک نے سمجھایا، فرمایا اللہ دیا بندیا ان هذه المساجد لا تصلح لشيء لا تصلح لبول ولا القذر، نبی پاک علیہ السلام نے فرمایا اے اللہ دے بندیا اے جڑیاں مسجداں نے اے اللہ دے گھر نے، اے مسجداں اللہ دے گھر نے، انہاں مسجداں دے اندر بولو براز نہیں کریدا، انہاں اللہ دے گھراں دے اندر پیشاب وغیرہ نہیں کریدا، پیشاب خانہ نہیں کریدا، انہاں مسجداں دے اندر لا تصلح لشيء من هذا البول ولا القذر انما هي لذكر الله والصلاة وقراءة القرآن، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دیا بندیا انہاں مسجداں اندر تے اللہ دے قرآن دیاں تلاوتاں کری دیاں نے، انہاں مسجداں دے اندر تے نماز پڑھی دیئے، رب دی عبادت کری دیئے، انہاں مسجداں دے اندر اللہ دے گھراں دے اندر اللہ دا ذکر کری دے تھے، بولو براز نہیں کری دا، پیشاب پخانہ نہیں کری دا، نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا اس طرح بڑے پیار نال انہوں سمجھایا، تے بابا جی اندی بڑی پیاری ترجمانی فرما گئے، فرما دے نے اے رابی ایک آیا اندر نبی دی مسیح تے اے رابی ایک آیا اندر نبی دی مسیح تے کیتا پیشاب جگہ ہو گئی پلی مارن اٹھے صحابہ کیڑا بد نصیب مارن اٹھے صحابہ کیڑا بد نصیب حضرت
صحابہ تائیں واپس بلا لیا خلق محمدی لوکاں نو نال ملا لیا خلق محمدی لوکاں پیغمبر فرمایا ڈول پانی لیا پیغمبر فرمایا ڈول پانی لیا جس جگہ پیشاب کیتا اٹھے بہاؤ سدو عرابی میرے کول لیا نرمی دنال سونے کول بٹھا لیا نرمی دنال سونے کول بٹھا لیا خلق محمدی لوکاں نو نال ملا لیا خلق محمدی لوکاں اے جگہ پیشاب نائی سن میرے تو بھائی عبادت ہے کر دیے تھے بہت لوکائی پڑھ دے قرآن کر دے ذکر الہی سوہنا پیارا واز سوہنے سنا لیا خلق محمدی لوکاں نو نال ملا لیا خلق محمدی لوکاں اخلاق ہے سونا سارے جگ تو آلہ ہے اخلاق ہے سونا سارے جگ تو آلہ ہے اللہ نے جگرا دیتا دنیا تو نرالا ہے اخلاق ہے سونا سارے جگ تو آلہ ہے اللہ نے جگرا دیتا دنیا تو نرالا ہے سب نو پلایا سونے محبت دا پیالہ ہے دشمنانوں بھی سونے سینے نال لا لیا خلق محمدی لوکاں نو نال ملا لیا خلق محمدی لوکاں بول دے زبانوں ایسی پرکشش کلام سی دشمن بھی کئی سن کے ہوندے قربان سی اے سچا پیغمبر کر دے فوراً اعلان سی اے دی مٹھی زبان اتوں اسا حق نو پا لیا اے دی مٹھی زبان اتوں اسا حق نو پا لیا خلق محمدی لوکاں نو نال ملا لیا خلق محمدی فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اور اس واقعے تے ذرا غور کرے آجے سونے پیغمبر علیہ السلام دی مسجد دے اندر آکے اس پہ رابی نے پیشاب کیتا ہے نبی پاک دے سامنے مسجد دے سین اندر پیشاب کیتا ہے بڑی غیر اخلاقی حرکت کیتی ہے صحابہ موجود نے نبی پاک جے چاندے تے صحابہ نو اشارہ کر دے صحابہ نو تون لا چھڑ دے انہیں مسجد دے تقدس نو پامال کیتا ہے مسجد دی بے ادبی کیتی ہے لیکن نبی پاک نے انہوں ماریا نہیں چڑکیا نہیں بلکہ کول بلا کے سینے نہ لا دیا ہے ان دا نام ہے تحمل مزاجی برداشت کیتا ہے تحمل مزاجی حلم نبی پاک دے اندر تحمل مزاج سوڑے پیغمبر میرے جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا اپنے تے نظر مار رہی ہے نبی پاک نے تے نبی پاک دی مسجد اندر انہیں پیشاب کیتا ہے آکے انہوں ماریا چڑکیا ڈانٹیا برا پلا نہیں کیا چوکے مسیتوں باہر نہیں کڑیا ٹھڈے مار کے باہر نہیں کڑیا انہوں برا پلا نہیں کیا چڑکیا نہیں ڈانٹیا نہیں ساڑھا کیا آنے ساڑھی تے مسجد کو آجے نا بندہ انسان ہے ہن موبائل ضروریات زندگی اندر شامل ہے موبائل بند کرنا بھول جائے تے نماز دے موبائل چل جائے نا نماز تو بعد سارے گھور رہے ہوندے جویں کچے نو کھا جانا ہے تے بعض جگہ گھور دے نہیں بعض جگہ ہورے بھی مار دے نہیں گل پہ جاندے اگلے بندے تے اکڑا اخلاق ہے بھئی وہ وعدہ کاٹا ہو جاندا ہے انسان ہے بھول گیا پھر کیڑی گل ہے
ایک ہی طریقہ ہویا اگلے بندے دے گل پی گیا تو رسولی رین نہیں کرتا تو سنت دا منکر ہے چل بھائی تو مسلمان نہیں لا جھٹ پڑ مسیتوں اسلام چو کھڑ دیتا تو پیر نال پیر نہیں ملاندا سنت دا منکر ہے تو فلانا نہیں کام کیتا تو سنت دا منکر اسلام تو خارج ہے اور یار کوئی اخلاق نال پیش آؤ اپنے اندر اخلاق صرف سنن دی حد تک نہیں یہ اشعار پڑھنے ہیں حدیثاں پڑھنے ہیں جمعے پڑھنے ہیں تقریراں سنانے ہیں سننے ہیں یہ مقصد صرف سننا سنانا کنا دا چسکا نہیں یہ مقصد ہے اپنے اندر چیزاں پیدا کرنی ہیں اپنے اندر پیدا کرنی ہیں موبائل چل گیا کیڑی آخر آ گئی ہے ہاں ان اس پیار نال بعد چو سمجھاؤ جی نبی پاک نے سمجھایا پیار نال بعد چو سمجھا بٹھا کے انہوں بٹھاؤ میرا بھائی گل اے موبائل چل جاندہ ہے پہلی تو گل اے کہ کوشش کریا کرو پہلا بند کر لیا کرو نماز تو نماز چ پریشانی نہ بڑھے مسجد تو آن تو پہلے بند کر لیا کرو تے جے مسجد چاہ کے چل بھی گیا ہے نا نماز دے دوران چل بھی گیا ہے تو انہاں بہتر طریقہ نبی پاک نے دسیا ہے چل گیا چپ کر کے تو موبائل کٹ جیب تے وچوں چنگی طرح سائلنٹ لا اینو بند کر اینو چنگی طرح دا منہ بن دوبارہ ہن بولے نا دوبارہ نہ ہن چلے تاکہ نہ تیری نماز خراب ہوئے نہ دوسریاں دی خراب ہوئے اکثر ساتھیوں مسئلے کا پتہ ہی نہیں وہ سمجھتے ہیں موبائل چلتا ہے چلن دیو کوئی مسئلہ نہیں نماز نہیں خراب کرنی نماز ہاتھ نہیں لانا اور یارو انہاں کو ہاتھ لانا جائز ہے حدیث صحیح بخاری دی جیڑی چیز تہاڈی نماز اندر رکاوٹ پیدا کرے تہاڈی نماز نو جیڑی چیز خراب کرے انہوں پہلے روکو پھر نماز پڑھو ادھروں چلتا رہندا ہے نال تہاڈی نماز خراب نال دوسریاں دی خراب کوئی لذت نہیں نماز دی خشوع و خضوع ختم ہو جاندا ہے یہ بہتر طریقہ ہوندا انہوں دس دیو سمجھا دیو اگوں عمل کر لے گا لیکن یہ کی ہوگا گل پہ جانا اگلے بندے دے اپنے اندر نہ سانوں بھی چاہیے ذرا تحمل مزاجی پیدا کریے برداشت پیدا کریے وادی گھاٹی ہو جاتی ہے انسان ہے وادی گھاٹیاں ہوندیاں رہندیاں تحمل مزاجی برداشت بڑی چیز ہے انہیں بڑے فائدے ہوندے ہیں ہاں ایک بات یاد رکھنا یہ جڑا واقعہ ہے نا عرابی والا انہاں مسجد پیشاب کیتا اندے بارے بیان کرنے والیاں نو اکثر نو یہی مغالطہ لگتا ہے اور سننے والیاں نو یہی ہوندا ہے کہ وہ جڑا آیا سی وہ غیر مسلم سی آگے انہیں پیشاب کیتا تے نبی پاک نے سمجھایا تے اخلاق تو متاثر ہو کے مسلمان ہو گیا نہیں حدیث چوازے الفاظ نے انہیں آ کے پہلا نماز پڑھی ہے نماز پڑھ کے پھر وہ جا کے کونے چ کھڑا ہو کے پیشاب کر رہا سی بس یہ گل ذہن چ رکھنی چلو خیر عرض کر رہے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک واقعہ اور سن لو بات ختم کرا سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم بڑے تحمل مزاج بڑے بردبار میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک دشمن ہے اہل یمامہ دا سردار ہے دشمن ہے نبی پاک دا تے بڑا بڑا دشمن ہے اور نعوذ باللہ کہندا ہے میں محمد نو قتل کر دینا ہے استغفر اللہ نعوذ باللہ جانی دشمن ہے خونی پیاسا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کدے جا رہے نے اے بڑا پگ شگ وال کے بڑا جناب تیار شیار ہو کے سواری تے بیٹھا ہے تے مکے ول جا رہے آئے عمرہ کرن واسطے مکے ول چل آئے تے جاندیا کدے رستے وچ گزرنا سی مدینے دے کولوں رستے وچ کدے صحابہ دے ہاتھ چڑھ گیا صحابہ نے پھڑ لیا کے مسیتے بند دیتا مسجد چلے آئے مسجد دے ستوناں دے وچوں ایک ستون نال بند دیتا صحابہ نے حضور نو خبر دے دی تو حضور فلاں کبھی اس طرح فلاں بندہ ایک آیا قیدی پھڑیا انہوں بند دیتا ہے پتہ چلیا بعد چوئے تے وہی جڑا نبی پاک دی جان دا دشمن ہے جدو تعارف کیتا کرایا گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول تشریف لے آندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھیا سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنے اس جانی دشمن کی سوال کیتا فرمایا ماذا عندک یا ثمامہ ہاں بھائی ثمامہ کی خیال ہے تیرا تو اس ٹائم میری قید ہے میں تیرا جو چاہاں سلوک کر سکنا تیرا کی خیال ہے میں تیرا کی سلوک کراں گا کہنے لگا میرا خیال دے کہ چنگا ہی سلوک کریں گا تو لیکن نال پھر دھمکی بھی دین لگا کی کہندا ہے نال پھر بھی ذہن چ رکھ لیا کہندا ہے ان تقتلنی ذات من وان تنعم على شاکر وان كنت تريد المال فسل منه ما شئت کہنے لگا ایک گل اور بھی ذہن چ رکھ لے میں تیرے تو امید خیر دی رکھنا وا تے جے تو میرے نال کیتی نا کوئی وادی گھاٹی مینوں قتل کر دیتا تے یاد رکھنی میں کوئی مراسیاں چوڑیاں دا بال نہیں کمیاں دا بال نہیں میں چودھریاں تے چودھریاں دا بال ہاں میرے بدلہ لین والے بڑے نے پیچھے انہاں چھڑنی نہیں ہو تیری جان دھمکی دے رہے ہیں تے جے تو مینوں چھڑ دیں گا تے تیرا شکر گزار ہوواں گا قدردان ہوواں گا تیرا تے جے تینوں چاہیے مال مینوں چھڈن واسطے فدیہ چاہیے اندر عوض مال چاہیے تے بول جنہ مال چاہیے تینوں مال مل جائے گا
اس طرح بڑے کڑوے انداز بڑے تلخ لہجے چ بولے آ، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کوئی بات نہیں کی تھی۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اٹھ کے چلے جاندے نے، ایک دن گزر گیا ہے، دوسرے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف لے آندے نے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سوال اسی طرح کیتے نے جس طرح کل ہوئے نے، انہیں اس طرح بڑا کڑوا جواب دیتا، تلخ لہجے نال جواب دیندا، دھمکیاں لاندا ہے۔ سونے پیغمبر پھر واپس تشریف لے جاندے نے۔ اس طرح تیسرا دن آیا، تیسرے دن پھر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس طرح دے کول سوال کیتے نے، تے بابا جی سمسام سب کہہ دو رحمت اللہ علیہ۔ انہاں بڑی پیاری ترجمانی فرمائی ہے سادے الفاظ چ، فرماندے نے تیسرے روز سرور بیندے آکول نے، تیسرے روز سرور بیندے آکول نے، کیویں سماما تیرے کوڑے جے بولنے، اتاں تے ویکھ کیتیاں اکھیاں امبولنے، اے شہر مدینہ دی جتھے رحمت غفار دی۔ نبی علیہ السلام آئے، فرمایا سماما کیویں اکھیاں نینے کیتیاں، میرے وال ویکھدے سی، ویکھ کے گل کر، جا نہیں ہو ویکھدا، سب تو بدترین چہرہ تیرا چہرہ لگدا ہے، سب تو بدترین بستی تیری بستی ہے میرے نزدیک، استغفر اللہ نعوذ باللہ۔ اس طرح بڑے سخت جملے بول دیا، کہندا کی سماما، کہندا سماما جیڑا شہر مدینہ ہے، سونا جا نام میرا سڑ جاندہ سینہ ہے، نام تیرے تھی ڈاڈا، نام تیرے تھی مینو ڈاڈا یقینہ ہے، شکل نہ بھاوے تیری کال جا ساڑ دی، جو کہ مدینے والے احمد سردار دی، جو کہ مدینے والے احمد سردار، زد او دی تے ترس آیا سرکارانو، چھڑ دیو اینو دے حکم دے دیتا یارانو، کرنو جاوے ملے دوستاں یارانو، مارن سردارانا ہی عادت سرکار دی، جو کہ مدینے والے احمد سردار دی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو حکم دیتا، فرمایا انہوں کھول دو، رسیاں کھول دو، رسیاں کھول دیتیاں نے تو اٹھ کے دوڑ لا دیندہ ہے، اٹھ کے ٹور پیا، دوڑ لائی ہے، پر بڑی عجیب کیفیت ہے، بس ہے میں واقعہ مکمل کرنا ہے، ذرا منٹ چار لیٹ ہو جانتے بڑی معذرت ہے، دوڑ لائی ہے تے نا بڑی عجیب کیفیت کی ہے، پیر اگانو پٹ رہے ہیں تے دل پچھانو آ رہے ہیں، جاندہ اگانو ہے لیکن دل کہہ رہا نہیں پچھانو، کیفیت سمجھ نہیں ہوئے نا، تو یہ سارے سمجھ سکتے ہو، جدو جاندے ہو نا دکاندار کو کمبل لین گئے ہو تے نہیں پئی میں 3000 دا ہی لینا ہے، دکاندار آکھے میں دینا ہی 3500 دا، اس تو تھلے دینا ہی کوئی نہیں، تو 3000 دا کہہ کے جدو گاہک نخرا وکھا کے ٹردا نا 3000 دا کہہ کے، تو کی دی کیفیت ہوندی ہے، پیر اگانو پٹ رہا ہوندا ہے، کان پیچھے لگے، دل پیچھے لگا ہوندا ہے، ہن اشارہ آوے، ہن آواز آوے پچھانو جاواں، ایک کیفیت ہے، دل کہہ رہا نہیں پیچھا لیکن قدم جان بوجھ کے اگاں پٹدا جا رہے ہیں، آخر کنا کو جانا سی، آخر کار ٹردا جا رہے ہیں تے ٹردیاں نا ایک بقیع قبرستان دے کول ہوس جہا آیا، کپڑے کپڑے درست کیتے، بنیا سی 3 دن دا، کپڑے کپڑے چارے سیٹ ویٹ کیتا، تے کھلو کے نا سوچی پہ گیا، سوچن لگ پیا، اوتھے کھلو کے دل وچ سوچاں دوڑاوندا، دشمن تے انج نہیں سی رحم کماوندا، میں کردا رہیا سختی پر او نرمی کماوندا، اے خلق گواہی دیندا احمد سچیار دی، جوگ حبیب والی سینے نو ٹھار دی، جوگ مدینے والے احمد سردار، سوچ کے مڑیا دل مسجد دے آمدا، ادب تھی حاضر ہو کے سلام سنامدا، خیر نل آیا سونا پیر فرماندا، کہندا نہیں جان دیندی
کشش سرکار دی واپس آ گیا اور چودھری پھر تو آ گیا واپس تین کھول دیتا سی حضور اپنا بنا کے دے چھڑ کے کہیں دے ہو پھر واپس آ گئے نبی علیہ السلام کو لایا کلمہ پڑھاؤ مینو بنا لو مرید جی رب سچے دی منا میں سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی جوگ مدینے والے احمد سردار دی جوگ حبیب والی سینے نو ٹھار دی کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا ہے حضور جدو میں آیا سا نا توڑے ساتھیاں پڑھ لیا سی میں جا رہا سا مکے عمرہ کرن اجازت ہوئے تے میں چلا جاواں اگے اجازت لئی مکے چلا گیا مکے گیا نا تے مکے والیاں نو کہہ آیا انہاں نو دسیا میں کلمہ پڑھ لیا سونے دا مرید بن گیا وا تے سن لو ہن دھیان نال چونکہ جڑا غلہ سی نا گندم وغیرہ غلہ کوئی بھی مکے اندر کوئی غلہ فصل وغیرہ نہیں سی ہوندی ایڈی خاص تے مکہ مکرمہ ہمیشہ غلے سارے باہروں ہی رہندے سن چونکہ اتنے بنجر زمین سی انہاں دا غلہ ہوندا سی یمامہ دے وچوں اسے سمامہ دے کبھی جتھے سردار سی سمامہ یہ کہہ آیا انہاں نو نال اے وی ذہن چ رکھ لو ہن تانوں گندم گندم کونی جے ملنی انہاں نو کہہ آیا واپس آیا آ کے اعلان کر دیتا بھائی کوئی تاجر اتنے گندم نہ بھیجے آخر کر وقت گزرتا گیا کنا کو ٹائم کਢنا سی یہ مکے والے مردار خان تے مجبور ہو گئے انہاں سرداراں مکے والیاں بنیاں پگاں تے آ گئے سمامہ دے کول سمامہ کی گل ہے ساڈی تو گندم بند کر دیتی ہے ساڑا گلا بند کر دیتا ہے اندر کول آ گئے پگاں شگاں بن کے ساڑی گندم کیوں بند کیتی ہے تے سمامہ کی کہندا ہے مکی سرداراں کہندا سمامہ ہن کنک نہ جاوے گی بھیجاں گا تائیوں جے سرکار فرماوے گی مکی سردار آئے ساڑی گندم دے دے گلا بھیج دے انہوں نے کہا چل ناس جو اتھوں گندم ملے گی تے محمد دیا جتیاں چو ملے گی جاؤ منا لو محمد صلی اللہ علیہ وسلم منا لو گندم دے دے نا ہن نہ سوچی پہ گئے کہ کی کران گے چلے ذرا مدینے وال نبی پاک دے کول تے ایک بندہ بولیا اوئے ظالمو کی کرن لگے ہو اون دے کول چلے ہو شریکے کول چلے ہو شریک کول تسی پتہ ہوں کیویں کڈیا مکے چوں ہن گے انہاں لکھر پھیر پہ توڑا تواں کڈ دینا اون دے کول نہ جایا جے ہاں کی کرنا ہے چٹھی لکھو ایتھے بیٹھ کے خط لکھو انہاں خط لکھے یا نبی پاک علیہ السلام دی طرف اون دے اندر بڑے بڑے جملے بولے تسی تے صلہ رحمی دا حکم دیندے ہو فلاں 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 تواڈے دادکیاں دی نے گندم بند کر دیتی بچے بھوکے پہ مردے نے وغیرہ وغیرہ انہاں جناب خط لکھے ہے نبی پاک نو تے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خط پڑھیا میرے پیغمبر نے فوراً خط پڑھ کے فوراً نبی پاک علیہ السلام نے کی کیتا پھر بھیجی نے چٹھی طرف رہبر جہان دے سن کے چٹھی آقا ترس کمان دے فوراً سمامہ وال چٹھی لکھام دے بعد بسم اللہ طرفوں مدنی دربار دی جو کہ مدینے والے احمد سردار دی بعد سلام سنی دوستا میرے آ بعد سلام سنی دوستا میرے آ میں سنے اناج مکے جان تھی کیرے آ سن کے چٹھی ساڑی لامی نہ دے ریا پیج دے غلہ طرف مکے دیار دی جوگ مدینے والے احمد سردار دی او حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے او حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر او داد کے میرے نے ہائے ہائے انہاں کنا ظلم کیتا ہے پیغمبر نو کیویں تکلیفاں دے دے کے کڈیا ہے لیکن اکو خط تے پیغمبر دا دل موم ہو گیا پاویں نے کافر پر او داد کے میرے نے رب دے گوانڈی ڈاڈے بھوکھ اوہیڑے نے بوتا نہیں غصہ عادت نیک ابرار دی
جو کہ حبیب والی سینے نو ٹھار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حکم دے دیتا ہے گندم چلی جاندی ہے اور اس واقعے دے ذرا غور کرو نا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے منہ تے بہ کے نبی پاک دے سامنے بہ کے حالانکہ نبی پاک دا جانی دشمن سی نبی پاک دے کول آ گیا ہے قیدی بن کے آیا ایک اللہ ہے نہیں ہتھا ہے نبی پاک اور فوج پوری موجود ہے نبی پاک دا اپنا علاقہ ہے صحابہ موجود نے نبی پاک دا ایک اشارہ ابرو ہوندا صحابہ دے ٹکڑے ٹکڑے کر دیندے نبی پاک دا ایک اشارہ جویں جویں جملے بولدا رہا اوتھے رہ بہ کے بھی دھمکیاں دیندا رہا اوتھے بہ کے بھی جناب تلخ کلامی کردا رہا لیکن نبی پاک نے ڈانٹیا تک کچھ بھی نہیں کیا تے ساڈا کی حال ہے ذرا دی کوئی گل کر دے نا اسی اگلے بندے نے گل پہن نو آنے ہیں اور بالخصوص نوجوان ذرا غور کرے آجے بالخصوص جڑے سٹیٹس لگتے ہیں اور گجران فلانے جڑا گجران دی تعریفاں ہوندیاں نے کچھ گانے بن گئے وغیرہ وغیرہ کچھ لوگ جڑے دوڑے پڑھتے ہیں غزلاں دے وچ بھی گجران دا وغیرہ کوئی گجر کوئی بلوچ کوئی جٹ تے کوئی بٹ فلاں اپنی اپنی ذات دے بارے طرح طرح دے جملے مشہور کیتے ہیں اصل جملے جڑے نے بیڑا غرق کرنے والے یہ ہوئی ہوندے نے اور گجران کوئی ہاتھ نہیں لا سکتا گجران والا اکھ چک کے نہیں ویکھ سکتا تسی لوہے دے بنے ہو آسمان تو آئے ہو اصل جملے اے بیڑا غرق کردے نے پیارے ہو نہیں اسلام سانو تحمل مزاجی بردباری دا سبق دیندا ہے ویکھو نا میں کنے واقعات پیش کیتے نے جدوں نبی پاک نے تحمل مزاجی بردباری تو کام لیا تے اللہ نے رنگ بھی تے لائے نے کہ نہیں اج تک کام انہاں دے لال دا نام چمک رہا ہے تے جے اودوں نبی پاک انہاں نوں کٹ بجو بنا رہے ہوندے کٹ انہاں دا برا حال کر رہے ہوندے تے کسے نے نیڑے لگنا سی کدی بھی نہیں اس واسطے تحمل مزاجی بردباری ٹھنڈا مزاج بنو اپنا حتی الامکان کوشش کرو ہر معاملے اندر اللہ کو دعا ہے اللہ سانو پیغمبر دی سیرت دے چلن دی توفیق عطا فرمائے